دھوپ نکلے ہا اے غار دا منہ سارا سورج دی دھوپ پوندی ہے اس دیوار دے اتے. ساتھی میری گل تے غور کیتا ہے؟ اے غار دا منہ ہے جس ویلے سورج چڑھے ہا تا دھوپ پوندی ہے اس اے محراب والی جگہ اتھے دھوپ پوندی ہے تے جس ویلے سورج غروب ہوئے آ تا دھوپ اے سامنی دیوار تے پوندی ہے او ولی اتھے ستے پیان. نقشہ سمجھ آئے دوستانو؟ اللہ نے غار دے اندر دھوپ دا انتظام بھی کیتا ہے تے انہاں دے جسمانو اللہ دھوپ تو بچایا ہے. کیوں؟ میں کراچی جانا ہوں نا بیانات واسطے سارے ملک کی تا کراچی دی مثال ہے. مکان اتھے بڑے چھوٹے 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 کوارٹر حتیٰ کہ ایسے مکان تے کمرے ہن کراچی دے اندر جیتے دھوپ ہی نہیں آندی. ہن تے کراچی کھٹ مالی بڑے ہی نے پتہ نہیں کھٹ مالی سمجھ دیں کہ نہیں دوست او خون چوسن اللہ. دبئی میں جانا بیانات واسطے اتھے بڑے کھٹ مالی چھوٹے چھوٹے کمرے. خیر جیری جگہ تے دھوپ نہ آوے اتھے جراثیم پیدا ہو ویندن. جیری جگہ تے دھوپ نہ آوے جراثیم پیدا ہو ویندن سمیل پیدا ہو ویندی ہے بیماریاں پیدا ہو ویندین. اگر غار دے اندر دھوپ نہ آندی 309 سال تک اللہ نے سواونا ہائی بیماریاں پیدا ہو ویندین نہ. اللہ غار دے اندر دھوپ دا انتظام بھی کیتا ہے تاکہ بیماریاں پیدا نہ ہوئن جراثیم پیدا نہ ہوئن تے انہاں دے جسمانو اللہ دھوپ تو بچایا ہے. کیوں؟ گرمیاں دے اندر تے انسان دا جسم دھوپ برداشت کر نہیں سکدا. چلو سردیاں تے برداشت ہو ویندی ہے گرمیاں چ انہاں دا جسم دھوپ کیویں برداشت کرے ہا. اللہ انہاں دے جسمانو دھوپ تو ہی بچایا ہے. غار دے اندر دھوپ دا انتظام بھی کیتا ہے اللہ نے جراثیم تے بیماریاں پیدا ہون تو ہی بچایا ہے. او ہن آیت دا معنی سنو. وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ ویکھن والا بندہ سنن والا بندہ تو موقع دے موجود ہویا تو ویکھیا سورج نو اذا طلعت جس ویلے طلوع کردا ہے سورج طلوع ہویا تصاور ان کافہم کنی کترا ویندا ہے انہاں دی غار تو ذات الیمین دائیں جانب وَإِذَا غَرَبَتْ تے جس ویلے سورج غروب ہویا تَقْرِضُهُمْ ذات الشمال پاسے دے ہو میں دائی سورج نہ دوں بائیں جانب وہم فی فجوت من ہو او غار دی کھلی جگہ دے ستے ہوئے ہن. ذالک من آیات اللہ اے اللہ دی قدرت دی نشانیاں بھی جو ایک نشانی. اچھا ایک اور گل میں نو یاد آئیے ساتھی اگر اتو تے چہرے کر کے میں در ویک سو تا گل سمجھ آسی. بڑی عجیب گل اے میں دورہ تفسیر دی گل تو نہ سنا من لگا گل بڑی دلچسپ ہے لیکن غور کرے سو تھا میری بولی سمجھ آندی پئی ہے. مکے والے دشمنوں نے سوال کیتا ہی آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم تے او کون ہن جڑے غار دے اندر ستے رہے ہن. ہن دشمنوں دا اے خیال آئی خیال کرے ہے دشمنوں دی اے سوچ آئی بھئی آمنہ دے لال یا سانو جواب دے سن یا نہ دے سن. اگر جواب نہ دے من تامی سارا فائدہ ہے جواب دے من تامی سارا فائدہ ہے. کل سمجھے ذرا بڑی اوکھی گل ہے. مکے والے دشمنوں دا خیال ہے آمنہ دے لال یا تا سانو او نوجوانہ دا جواب دے سن یا نہ دے سن. جواب نہ دیتا سارا فائدہ ہے. اساں کھڑے سچا نبی نہیں نا سچا نبی یہ جواب دے وے تے اگر جواب دے سی تامی ساڈا فائدہ ہے. کیرا جواب دے سی بھئی کئی سو سال غار دے اندر ستے رہے انہاں دے جسم خراب نہ ہوئے انہاں تے دھوپ نہیں پوندی اساں آکھنا ہے ود ولیاں دیاں طاقتاں ہن نا. یہ گل نہیں سمجھ آئی. جواب نہ دے وے ساڈا فائدہ ہے. اساں نے سچا نبی نہیں نے جواب کیوں نہیں دے تے جواب دے سی تے کہ دے سی انہاں تے دھوپ نہیں پوندی انہاں دے جسم خراب نے تے اساں آکھنا وہابیا ولیاں دیاں طاقتاں ہن نا. قربان ونجا اللہ دے انداز تو اللہ جواب ہی دے چھوڑا تے دشمنہ دی گل بھی اللہ پوری نہیں ہون دیتی. مانا سنو وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ تے جس ویلے سورج غروب ہوئے ہا ایک پاسے ہو میں دائیں انہاں تو بائیں جانب وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ تے او سات والی کھلی جگہ دے ستے ہوئے غار ویچا. لیکن کائنات والو انہاں دا سمنا سورج دا ہٹ ونجنا دھوپ دا انہاں تے نامنا
اے انہاں دی اپنی طاقت نہیں، ذالک من آیات اللہ، اللہ دی نشانیاں وچ ایک نشانی آئی، من یہد اللہ فہو المہتد، جس بندے نو اللہ ہدایت دے وے وہ ہدایت پامن والا ہے، ومن یضلل، تے جڑے بندے نو اللہ گمراہ کرے فلن تجد لہ ولیا مرشدا، ہرگز نہیں تے پامنا اس واسطے کوئی راہ بدنامن والا تے نہ کوئی اس دا کوئی دوست۔ خیال کرے پتہ نہیں ہن تواڈے علاقے خیر ہومنا تے انہی ہے، جڑا بندہ سہ ونجے نا اوندا ساہ تیز ہوئے دے، گل تے ہور کرسو تو آئے سمجھ آسی، جڑا سہ ونجے نا ساہ تیز ہوئے دے خوراٹے بھی نال نال، روسی ٹریکٹر چلدا پیا ہے، چپ کر بیٹھے سارے، یہ تو ہن بندے دے واسی تہے نے بے روسی ٹریکٹر جو چلدا پیا ہے کو بندے دے اپنے واسی ہوتا ستا تے مویا ہک برابر ہے۔ خیر اگلا جملہ، جس ویلے بندہ سہ ونجے نا جسم ڈھلا ہوئے دے، استرخاء مفاصل جسم ڈھلا ہوئے دے، ساہ تیز ہوئے دے، اکھاں بند ہوئے دیاں، اللہ تیرے انداز تو قربان منیا، اللہ نے سات ولیاں نو سمایا ہے، اکھاں بھی پوریاں بند نہیں ہون دیتیاں، ساہ بھی اللہ تیز نہیں ہون دیتا تے جسم بھی ڈھلا نہیں ہون دیتا۔ اللہ انج کیوں؟ ہن مانا چھوڑو، اللہ فرما دے وَتَعْصَبُهُمْ مَيْكَازًا وَهُمْ رُكُودٌ، سنن والا بندہ تو موقع دے ہویا تو انہاں نو خیال کرے ہاں جاگن والے، کیوں؟ اگر کوئی بندہ ویکھیا اکھاں کھلیاں ہوئیں پوریاں نہ تھوڑی جتنی کھلیاں ہوئیں، اوہو اکھاں کھلیاں پیاں، ساہ بھی تیز نہیں، جسم بھی ڈھلا نہیں، تو ویکھیا خیال کرے آئی کاسن جاگ دے پین، حالانکہ جاگ دے نہیں پہ وہم رکود ستے پین۔ اسی کیرا راہ دے ساتھی مدر بھی ہے ملتان ہون جیرا نما اڈا بن گیا، ہون تا خیر نمے اڈے نو کافی عرصہ ہو گیا ملتان، پہلے پرانا اڈا ہی ڈیرے اڈا وہی اساں ویکھا آئی، خیر نوے اڈے تے ایک بندہ زری زردہ کھسا پایا ہویا، مسجد وچ آیا نوے اڈے ملتان تے کھسا بڑا قیمتی ہے 5-6 ہزار روپے دا، بڑے عرصے دی گل ہے، یہ سچی گل تانوں سناون لگا، اس جتی اتاری کھسا تلے والا زری زر والا اتار کے سامنے چ رکھا، اللہ اکبر نماز شروع کر کھلوتا ہے، چور جے رہی نا وہ موقع دی تاڑی چاہیے، چور آکا ہم نمازاں ویکھو، نمازاں ہی پڑھ دین تے جتی ہی ویکھ دین، اس نو خیر بڑی شرم آئیے، اس اکھاں بند کی دیاں چور جتی لے کے غائب ہو گئے، اکھاں بند ہویا نہیں تے چوری ہوئی نہیں، اللہ کریم فرمایا ہے میں انہاں دیاں اکھاں بند نہیں ہون دیتیاں پوریاں، تھوڑیاں کھلیاں ہوئیں، ساہ تیز نہیں ہون دیتا، میں اللہ انہاں دا جسم ڈھلا نہیں ہون دیتا، کوئی ویکھیا نہ پڑھوں تا سمجھدا ہی جاگ دے پین، اس واسطے میں اس انداز نال سمایا ہے تاکہ اگلا بندہ سمجھے جاگ دے پین، نقصان دے من واسطے کوئی نیڑے نہ آوے۔ مقام سمجھ آیا کہ نہیں آیا؟ آگے چلو، وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، ہائے ہائے، میں ادھر ویکھو نا، میں ایک منظر سناونا چاہنا، اے جسم اے زمین ہے، زمین دے اتے جو ستے پین، تلے کوئی بستر تا کوئی نہیں، قالین تا کوئی نہیں، بیڈ تا کوئی نہیں، فوم تا کوئی نہیں، خالی زمین دے اتے ستے پین، تے 309 سال دگنا سونا ہے، خطرہ ہے زمین جسم دے اندر اثر کرنا نہ شروع کر دے وے، ایک تے نمبر 2 ایک پاسے ہون سردیاں دیاں راتاں بندہ پاسے تبدیل کر کر ہی تھک وے دے، رات ہی نہیں پہ مکدی تے 309 سال تک سونا ہے، ہکے پاسے دے ستے راوے نا جسم تھک جاویا، اللہ فرما دے نُقَلِّبُهُمْ اساں تبدیل کر دے رہے انہاں نو ذات الیمین و ذات الشمال، سجے پاسے دے کھبے پاسے میں اللہ اپنی قدرت نال پاسے پھیری رکھے نا تاکہ جسم تھکے بھی نہیں تے زمین جسم وچ اثر کر کے خراب بھی نہ کر سکے، پاسے ہی میں اللہ تبدیل کردہ رہی ہوں۔ اگلا انداز سنو بڑا عجیب، وَقَلْبُهُمْ
باسط ذرائه بالوسید. ہن ساتھی میرے ویکھے مہربانی کرے سارے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ اس مقام نو سمجھانے ہونے ان. ہاں اللہ دی رحمتہ ہومن. جملہ سنو حضرت شیخ رحمت اللہ علیہ دا 309